توجہ کریو نا دی نسبت بھی ہوندی ہے پر جوتی تے محنت بھی ہوندی ہے نا تے بہت سارے لوگاں دی ہونگے پر میرے ویرو توجہ کرینا حسین نا دے کتنے بندے نے پر کربلا والا ہی کوئی حسین گزری آوے حسن بہتے نام دی ہونگے پر رسول دا دوترا حسن ایک ہی گزری آوے عبدالقادر کئی ہونگے رب دے بندے پر پیرے پیرا میرے میرا سیدنا عبدالقادر جیلانی بغداد والا ہی کوئی گزری آوے نا دیاں فاطمہ کتنی عورتاں ہون گیاں پر میرے ویرو توجہ کریو نا ماں دا نا فاطمہ بنتی اسد پتر مولا علی وے ماں دا نا فاطمہ خاتون جنت پتر حسن تے حسین نے ماں دا نا ام الخیر فاطمہ میں پتر عبدالقادر جیلانی میں ماں دا نا فاطمہ میں پتر مہر علی شاوے ماما عظیم ہون تے پتر بھی عظیم ہوندے نے ماما شان والیاں ہون پتر بھی شان والے ہوندے نے کیونکہ ماں ایک ایسی نعمت ہے میرے ویرو توجہ کریو نا ماں جیا دردی نہ دنیا تے کوئی ہے جنہ دیا ماما ٹر گئیاں نہ کل پوچھو یا میرے بھائی ریاض کلو پوچھو نا جدی ماں بچپن وچ ٹر گئی ہے پوچھو نا ریاض کلو ماں دی قدر و قیمت کی ہوندی ہے میرے ویرو ماں جیا دردی نہ دنیا تے کوئی ہے ایتی اوئی جاندہ ہے ماں جدی موئی ہے اور قدر ماں دی پوچھ جا اس کولو جنہیں مانی ٹھڑی چھان آئی صدا روے دکھان دی دپاں تے سڑدا جدے سر تے صدیقی مان آئی تے ماما ٹھڑیاں چھان سچ آدھے نے لوگ سیانے جدو اے سایہ سر تو ڈھل جائے نہیں رہے ہوشی ٹکانے نبی پاک دے میلاد دے حوالے نبی دی سیرت دی گل کرن لگا توجہ کریو کملی والے دا دربارے نبی پاک دی بارگاہ دے اندر ایک مائی آ گئی قربان جاواں گندمی رنگے سفید چادر دی بکل ماری ہوئی ہے نبی پاک نے مائی نو ہوندیاں ویکھیا کملی والے نے کیا غلاموں ماں آ رہی ہے اودی عزت و تکریم واسطے کھڑے ہو جاؤ کملی والے آقا نے ماں دے بین واسطے مزمل دی چادر بچھا دیتی صحابہ کہنے اسی حیران ہو گئے آن والی کتنی عظمت والی جدے بین واسطے رسول اللہ نے مزمل دی چادر بچھا دیتی کملی والے دی چادر دے آن والی مائی پیر بھی مٹی نال بھرڑی ہوئے بہ گئی نبی پاک دے متھے تے پیار دے دیئے کملی والے گردن جھکا کے کول بہ گئے نبی پاک نال گلاں کر دی رہی جدو اٹھ کے جان لگی کملی والے اٹھ کے نال ٹر پے نبی پاک کول جدو الوداع ہون لگی نبی پاک دے موڑے تے تھاپڑا مار دیئے او جنہ دیاں ماما جوندیاں نے قدر کریو اس گل سن کے جنہ دیاں ماما جوندیاں نے تے جنہ دیاں میرے بھائی ریاض وانگو ماما ٹر گئیاں نے انہاں دے حق وچ دعا کیتا کرو نبی پاک نے ماں نال اٹھ کے ٹر پے الوداع ہوئی نبی پاک نو موڑے تے تھاپڑا مار دیئے کملی والے دا متھا چوم دیئے جدو چلی گئی صحابہ نے کیا آقا شانہ والی کون سی آقا سی پیر چمن واسطے ترستے رہنے آپ دے متھے نو چم دی رہی ہے جدے بین واسطے مزمل دی چادر بچھائی جے نبی پاک نے فرمایا غلاموں اے جان دیو آن والی کون ہے میری سکی ماں نہیں اے میری رضائی والی ماں میں ایو ماں میں جنہیں بچمن وچ میں نو دودھ پلایا وے ادا نا حضرت حلیمہ سادیا وے اج میرے کول آئی سی اگر اس چادر کولوں ود کی بھی کوئی چیز ہوگی یا میں مہودیاں پیراں وچ بچھا دیویاں نبی پاک نے دسیا ہے کہ ماں کتنی شان والی ہوندی ہے میں عربیہ کرنے جنہ دیاں ماں جودیاں نے قدر کریو عزت و تکریم کریو میرے ویرو ماں جیا دردی نہ دنیا تے کوئی
میرے ویرو ماں ایک عظیم نعمت ہوندی ہے. میاں صاحب نے فرمایا کہ باپ مرے سر ننگا ہووے تے بھائی مرن کنڈی خالی تے ماں باجی محمد بخشا تے کون کرے تے ماں جیا گھر چھاویں بوٹا تے کدرے نظر نہ آوے ماں دیا پیراں تھلے جنتی رب نبی فرمائے. پیو مرے لوگ یتیم آخدے نے ماں مرے تے مہتر بندہ آخدے نے. مہتر پوچھو نہ بھائی ریاض کو لو جدی بچپن وچ ماں ٹر گئی ہے یا اور کسے دی گئی ہے کیونکہ پیو مر جائے گھر وچ ماں بنا دیندی ہے. جنہاں دیاں ماواں ٹر جان انہاں دے بچے گلیاں وچ رل کے جوان ہوندے نے تائیں مہتر کیا جاندا ہے. میں پیا کرنے ماواں باجی محمد بخشا تے کون کرے رکھوالی پر دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبیراں او ماں پیو جنہ دے موت نے مارے او تک تک رون دے نے کبیر. بات ماں دی آ گئی ہے پھر فاطمہ ماں دی تو نہ چھڑے. مدینہ پاک دا شہر ایک مائی دا وصال ہو گیا. نبی کریم نے فرمایا غلاموں جی آقا بیویو جی آقا فرمایا ماں نو غسل دیو. غسل دین تو بعد کفن دے نال نال میں محمد دی قمیض بھی پواویو. کتنی شانہ والی ماں میں سن سو. نبی پاک نے قمیض دا ٹکڑا دیتا یا پوری قمیض دیتی. کملی والے آقا نے آپ جنازہ پڑھایا. نبی پاک جنت البقیہ قبرستان میں لے کے آئے. سرکار نے کیا غلاموں ٹھہر جاؤ ماں نو قبر وچ لٹان تو پہلا ہی دی قبر وچ میں آپ لیٹاں گا. آلے رسول بیٹھے نے سیدہ دے درد غلاموں توجہ نہ سنیو. نبی پاک قبر وچ اتر گئے. سرکار نے کیا غلاموں قبر اور کشادہ کیتی جائے. نبی پاک پھر قبر وچ اترے فرمایا اور کھلی کیتی جائے. پھر قبر وچ اترے فرمایا اور کشادہ کیتی جائے. ترے باری کملی والے نے عمل فرمایا. پھر اپنے ید اللہ والے ہتھاں تے چکے ماں نو قبر وچ لٹایا. غلامہ نے کیا کہا اے مرن والی تے کتنا احسان کیتا جے. اس تو پہلا کسی عورت نو قمیض دا ٹکڑا تے نہیں دے دیتا. آقا قبر وچ بھی اتریو جنازہ بھی پڑھایا جے. نبی کریم نے فرمایا غلاموں اے مرن والی میری سکی ماں نہیں میری رضائی دی ماں بھی نہیں. توجہ اے میری او ماں میں جدوں میں مکے وچ اعلان کیتا میری اپنی ماں نہیں سی میرا بابا نہیں سی میرا دادا نہیں سی. او لوگوں میں اعلان کیتا لوگوں نے مینوں گالاں دتیاں جادوگر کیا دیوانہ کیا. جان دیو مرن والی کون ہے؟ عبد المطلب دی نوح ہے ابو طالب دی بیوی ہے حضرت مولا علی پاک دی اماں پاک ہے. ادا نام حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ وے. جدوں میں دنیا دا ستایا رسول گھر آندا سا میری اپنی ماں نہیں سی. اے میری چاچی مینوں گود وچ لے لیندی سی کہندی سی سونیا کی ہویا تیری ماں نہیں میں چاچیاں پر تینوں ماں بن کے پیار کراں گی. اے میرے محمد ساری دنیا تیری مخالف ہو جائے پر اے فاطمہ بنت اسد تیرے نال ہے. نبی پاک نے فرمایا چاچی میری لگدی ہے پر پیار ماما ورگا کیتا ہے. اج میں دسنا چاہندا سا لوگو بھاویں چاچی کیوں نہ ہوے پر پیار ماما ورگا دے وے ادا بھی تواڈے اوتے بہت سارا حق بندا ہوے. پھر تائیں پیا کہنا وا کہ ماواں ٹھڈیاں چھاواں
سچ آدھے نے لوگ سیانے جدو سایہ سر تو ڈھل جائے نہیں رہتے ہوش ٹکانے اور ماں جی دردی نہ دنیا تے کوئی ایتی اوئی جاندہ ہے ماں جی دی موئی اور قدر ماں دی پوچھ جا اس کو لو جنہیں مانی ٹھڑی چھانائی دپاتے سرداج دے سر تے صدیقی مانا۔ میرے دوستو آخری جملے نے ذرا توجہ کرو۔